الحليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. واجب الاحترام. الحمدللہ جماعت دے جید علماء کرام تشریف لے آ رہے ہیں. میری مراد سفیر ختم نبوت جناب حضرت مولانا عبد الحفیظ مدر صاحب حافظہ اللہ، محترم جناب عزت مآب ڈاکٹر متی اللہ باجوہ صاحب حافظہ اللہ، اور للکار شہین حضرت مولانا اسماعیل عتیق حافظہ اللہ. الحمدللہ کثیر علماء کرام بھی تشریف فرمان. میں نہایت اختصار دے نال عظمت صحابہ اور اہل بیت اعظام دے عنوان تے چند گزارشات کرنا چاہنا. ویسے تے اے موضوع بہت بڑا ہے، لیکن تسی احباب جاندے ہو کہ انہاں ایام دے اندر خصوصاً اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وچوں، آپ دے صحابہ دے وچوں ایک عظیم صحابی امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا حضرت عمر بن خطاب کہو رضی اللہ تعالی عنہ، جیدو کسے صحابی دا نام آئے تے رضی اللہ عنہ کیا کرو، کیونکہ ایسے لوگ بھی موجود نے جو ایسے عظیم لوگاں دے بارے زبان درازیاں کر دیاں تبرہ کر دیاں نہیں، تے تواڈے تے ضروری اور لازمی ہے کہ تسی پیغمبر دے صحابہ دی عظمت دا اعلان کرو اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابہ دے نال محبت دا ثبوت دیو. امیر المؤمنین جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرات اہل الحدیث دا عقیدہ ہے کہ اس کائنات دے اندر انبیاء کرام علیہ الصلوۃ والسلام تو بعد عزت دے اعتبار نال، عظمت دے اور مقام دے اعتبار نال اگر کوئی جماعت ہے تے او صحابہ کرام دی جماعت ہے، او اہل بیت دی جماعت ہے، اہل حدیث صحابہ کرام اندر اور اہل بیت اعظام اندر کسی دی بھی گستاخی بے ادبی کرنا اے جائز نہیں سمجھ دے بلکہ حرام سمجھ دے نے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے صحابی جنتی نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اہل بیت جنتی نے. جو شخص پیغمبر دے کسے صحابی نو جنتی تصور کرے اللہ دی قسم اسی انو جنتی تصور نہیں کر دے، اور جو شخص پیغمبر دے اہل بیت نو جنتی تصور نہ کرے اسی انو بھی جنتی تصور نہیں کر دے. حضرات آئیے صحابہ دے وچوں ایک عظیم نام ہے امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا خطاب رضی اللہ تعالی عنہ،
اے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا عظیم جان اثار ہے، تقریباً 39 لوگ مسلمان ہو چکے نے، تے مکے شہر دے اندر دو نوجوان نے، دو چودھری نے، ایک دا نام عمر بن خطاب ہے، ایک دا نام عمر بن حشام ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے دعا کر دیتی ہے، اللہ مکے شہر اندر دو چودھری نے، دو دلیر نے، اینا دوواں دے وچوں مینوں ایک عطا فرما دے۔ حضرات دعا دے الفاظ کی نے؟ آئیے ذرا توجہ کیجئے، میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اہلا سہلا مرحبا، میرے ماشاء اللہ جی، اہلا سہلا مرحبا، مرکزی قائدین تشریف لے آ چکے نے۔ آئیے ذرا توجہ کیجئے، میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کر دینے، آقا علیہ السلام فرمان دینے، اللہم عز الاسلام بی ابی جہل ابن حشام او بی عمر ابن الخطاب۔ اللہ مکہ شہر اندر دو چودھری نے، اللہ ایک عمر بن حشام ہے، ایک عمر بن خطاب ہے، اللہ انہاں دعاں دے وچوں ایک عطا فرما دے۔ حضرات میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام زید ابن ارقم دے گھر دے اندر تشریف فرمان ہے، میرے مصطفیٰ علیہ السلام دی دعا نو اللہ نے قبول فرما لیا، سیدنا جناب عمر چل پیندے نے، اللہ دے پیغمبر سلام دا سر مبارک لین واسطے نا اعوذ باللہ۔ حضرات رستے اچ پتا چلدا کہ عمر جتے تو چلے ہیں او دے اوپر تے تیرا بہنوئی بھی ایمان لیا چکے ہے، تے تیری بہن فاطمہ بھی ایمان لیا چکی ہے۔ سیدنا جناب عمر رضی اللہ عنہ دا ارادہ بدل گیا، سیدھے اپنے پیر دے گھر جاندے نے، جا کے آندے نے کی پہ پڑھ دے سوندرو، قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ بڑے اختصار عرض کرنا چاہنا، وقت بہت قلیل ہے، قائد نکل لیے آج میرے سامنے کھول کھول کے گلاں پی کر دیئے، تے سیدنا جناب عمر فرماندے نے، اے میری بہن فاطمہ مینو دس تے صحیح کی پہ پڑھ دے سو، مینو پڑھ کے تے سنا۔ بہن کہندی ہے، خطاب دے بیٹے تینو نہیں پڑھ کے سنا سکدی، تو نہ پاک ہے، او صحیفہ تینو نہیں پڑھا سکدی، پہلے غسل کر کے آ۔ سیدنا جناب عمر غسل کر کے اوندے نے، حضرات بہن قرآن دی تلاوت شروع کر دیندی ہے، طہ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن والسماوات العلا الرحمن علی العرش استوی۔ جدو جناب عمر نے قرآن سنیا تے قرآن سنتے جا رہے نے، اکاں دے وچوں آنسو جاری نے، آندے نے میری بہن فاطمہ مینوں اس نبی دے کول لے جا جس نبی تے چٹھی نازل ہوئی ہے۔ حضرات سیدنا جناب عمر آئے نے، حضرت فاطمہ نال نے، جناب سعید نال نے، جناب عمر نے تلوار پکڑی ہے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دار ارکم دے اندر تشریف فرمان ہے، صحابہ دیاں نظراں پئیاں، اللہ دے نبی خیر نہیں لگدی، خطاب دا بیٹا عمر آ گیا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ تین دن پہلے مسلمان ہو چکے نے، سیدنا جناب امیر حمزہ آندے نے، او پیغمبر دے صحابہ کی گل ہے، کہن لگے امیر حمزہ جی، خطاب دے بیٹا عمر تلوار ہاتھ اندر پکڑی ہے۔ سیدنا میرے حمزہ فرماندے نے، او پیغمبر دے صحابہ دروازہ کھول دیو، اگر عمر دی لیا گوڈے نال گوڈا لا کے پاس بٹھا لیا، عمر نو چودر مل گئی عالی دربار دی۔ سیدنا جناب لگے ہو، فرمایا عمر یار نماز پڑھن لگے ہاں، اللہ دے پاک نبی جی بیت اللہ اندر جا کے نماز نہیں پڑھ دے، تیرا خاندان تیرا قبیلہ مکے دے لوگ سانو بیت اللہ اندر نماز نہیں پڑھن دین دے، اسی چھپ کے نماز پڑھنے ہاں۔ میرے آقا علیہ السلام نو عمر آندے نے، محبوب جی
بیت اللہ اندر جا کے نماز پڑھو، اللہ دے پاک نبی جی اگر انہیں نماز پڑھی ہے تے عمر دے ایمان لے آن تے بعد پڑھی ہے۔ حضرات کون سیدنا عمر رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو زمین تے بیٹھ کے کوئی مشورہ دیندے نے، اللہ آسمان تو قرآن کر دیندے نے، محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دا طواف پہ کر دینے، میرے مصطفیٰ دے صحابہ نال نے سیدنا جناب صدیق اکبر جناب عمر جناب عثمان جناب علی دیگر صحابہ کرام جی دو بیت اللہ دا طواف مکمل کر لیا، عمر آندے نے محبوب جی میرا دل کردا مقام ابراہیم تے دو رکھتا پڑھیے، جبریل اتخذو من مقام ابراہیم، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک بچہ روانہ کیتا جناب عمر رو بلان واسطے دوپہر دا وقت ہے، حضرت عمر رضی اللہ عنہ آرام پہ کر دینے، آپ دے جسم تو کپڑا ہٹیا ہے، او بچہ آگے اندھا عمر جی اللہ دے نبی بلا رہے نے، عمر رضی اللہ عنہ نے دعا کر دیتی اللہ ساڑے آرام کوئی احکام کر دے، جبریل آگے فرمایا یا ایوہ الذین آمنوا لیستعزنکم الذین ملکت ایمانکم والذین لم یبلغوا الحلم من قبل ثلاث مرات قبل صلاة الفجر وحین تدعون ثیابکم، اللہ دے پاک پیغمبر وہی نازل ہو گئی، فرمایا محبوب جی تینا موقع دے اوپر کسے دے کار نہیں جائے، مصطفیٰ علیہ الصلوۃ والسلام قرآن نازل ہویا، پہلا موقع فجر تو پہلے دوسرا دوپہر دے وقت عشاء تو بعد، حضرات میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے ازواج مطہرات پردے دے حکامات نازل نہیں ہوئے، ازواج مطہرات پردہ نہیں کر رہی ہیں کیونکہ حکامات نازل نہیں ہوئے، میرے مصطفیٰ فرماندے نے سونے محبوب جی اس منافق واسطے تسی استغفار کرو یا نہ کرو، سونے 70 جنازے بھی پڑھا دے معاف نہیں جے کرنا، حضرات کون سیدنا عمر رضی اللہ تعالی عنہ محمد صلی اللہ ندی سیر سیر کروائی، بڑا عالی شان محل ہے، میں پوچھا جبریل محل کی کون ہے، قریشی دا محل ہے میرے پیغمبر، ایک عربی دا محل ہے میرے پیغمبر علیہ السلام، جبریل اے تواڈے وزیر اللہ اکبر کبیرہ، او لوگو پیغمبر دے صحابہ سارے جنتی نے، اہل حدیث دا نظریہ اے وے میرا جنتی نے، جناب علی المرتضی بھی جنتی نے، حضرت حسین بھی جنتی نے، پیغمبر دے اہل بیت بھی جنتی نے، پیغمبر پیغمبر دے کسے صحابی نو جنتی تسلیم نہیں ماندا، اور میرا عقیدہ کی ہے جنت وے اوتھے نبی سلطان ہون گے، اللہ سانو سب نو جنت وارث بنا دے، جنت وچ سونے دے مکان ہون گے، نالے اوتھے نبی سلطان ہون گے، صدیق جے اوتھے ذیشان ہون گے، صدیق جے اوتھے ذیشان ہون گے، عمر رو پڑی تے شیخ القرآن ہون گے، یزدانی تے علامہ احسان ہون گے، رو پڑی تے شیخ القرآن ہون گے،
یزدانی تے علامہ احسان ہونگے، جنت وچ سارے ہی جوان ہونگے، جڑے جڑے نبی دے غلام ہونگے۔ حضرات، حضرت عمر صدیق، عمر رضی اللہ عنہ اسلام دی عزت نے، اسلام دی عظمت نے، اسلام دا مقام ہے، اسلام دی شان نے، اسلام دا روب ہے، اسلام دا دبدبہ ہے۔ اللہ عزوجلال دی قسم ہے، جب تک ساڈے جسم اندر جان ہے، منہ اندر زبان ہے، اسی صدیق دی صداقت نو، فاروق دی عدالت نو، عثمان دی سخاوت نو، علی دی شجاعت نو، اماں عائشہ صدیقہ دی عظمت نو، ماں فاطمہ زہرا دی شان نو، ابو ہریرہ دی فقاہت نو انشاءاللہ بیان کر دے، اور جو پیغمبر دے صحابہ دی عزت کرے گا او دی عزت کران گے، جو پیغمبر دے صحابہ دا شان مننے گا او دی شان تسلیم کران گے، جو پیغمبر دے صحابہ دا ادب کرے گا او دا ادب کران گے، اور سن لو جو پیغمبر دے صحابہ دیاں گستاخیاں کرے، تبرہ کرے، زبان درازی کرے، اہل حدیث کٹ جائے گا، مر جائے گا، او دا ادب نہیں کر سکتا، عہدا احترام نہیں کر سکتا۔ انشاءاللہ قیامت والے دن رب سانو پیغمبر دے صحابہ دے نال جنت حقدار بنائے گا۔ وما علینا الا البلاغ المبین۔ ماشاءاللہ ماشاءاللہ، زندہ باد زندہ باد زندہ باد۔